بانیان مجالس میرے بھائیوں دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ خرجات اپنے دربار چ عبادت شمار اور اس دے بدلے انہوں اجر عظیم عطا عزداری انہاں دیاں نسلاں چ قائم دائم ذکر دا ثواب انہاں دے مرحومین دے نامہ اعمال وچ درج حاضرین دے مرحومین دی بخشش میرا اللہ میری دلی دعا ہے او تئیں کئے عزدار نو موت نہ دیویں جب تک بہن تے بھرا دا زوال نہ جڑے سکھ دن اس سال کربلا و شام دا زوال جنہ لوگاں سارے ذمہ دعائیں لائیاں قبول اس نازک دور ہر شریف دی عزت محفوظ پردادار عزت علی امامہ بہنہ دیاں دے نصیب اچھے فرما تے واسطہ یو امام دی بیماری دا اس دی سرائی علیہ ہو جاندہ جگر شام کھا گئی جائے ماں بدماشیں ٹر دی بیٹھی مالک جتنے بیمارن صحت یاب بے رزقن رزق دے بے گھارن گھر عطا فرما تے واسطہ یوں سین دی خالی جھولی دا جڑی 11 محرم دی رات پتر دی مسند تے ہتھ لا کے دی آئی میرا لال آئی تیرے سمن علی جا خالی ہے میرا اللہ جڑیاں جھولیاں سکھ دیاں حسین دے ماتمی نمازی اور عزدار بچڑے عطا جنہوں نے اتنی زندگی دراز فرما ماں باپ دا فرما بردار بنا عزداران دے پردیاں دی محافظت فرما وارث حقیقی امام زمانہ دے ظہورچ تعجیل فرما اس قابل بڑا امام دی زیارت مشرف ہو سکی ہے دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو کافی سارے بیٹھے ہو با جماعت صلوات سارے پڑھو آل محمد آؤ بسم اللہ لالا بھائی تیرا باس دا حکم آئی وعدہ وفا ہو گیا تھوڑے چہرے آنیاں زیارتاں ہو گئیاں میرے تو پہلے حسین دے کمال عزتان مدہ خان پڑھ گئے میرے تو بعد ہی انتہائی واجب الاحترام میرے بھائی موجود ہیں پڑھ سن میرا دل ہے میں اپنے ٹائم میں نوکری میں دیواں جی میں نمازی نماز پڑھ دیں ذکر کہیں شاید محتاج نہیں مدینے والے سید آوان والے دی حیثیت نہیں نیت وے دن نیت چنگی ہووے انہاں نو خالی ولاون دا وال اچھا بسم اللہ جی میں سارے منگنے چ دے رہے انہاں دے عطا کرنے چ کوئی توجہ توڑی ہو گئی 4:17 میں توڑے حوالے کراں چاہ میں پیادہ اس گل وچ رب دا کرم بھی ہے اور دین اسلام دا بھرم بھی ہے اس گل وچ رب دا کرم بھی ہے اور دین اسلام دا برم بھی ہے سیدزادہ کیا پیار حسین تے غازی دا جتھے ممبر ہوئے اتھے علم بھی ہے حیدری بسم اللہ جی پھر پڑھ دینا جی پھر پڑھ دینا بسم اللہ جی بسم اللہ میں نوکریں اس گل وچ رب دا کرم بھی ہے اور دین اسلام دا بھرم بھی ہے بھائی جان کیا پیار حسین تے غازی دا جتھے ممبر ہوئے اتھے علم بھی ہے انہا شہن شاہاں دی عظمت تے اچھی آواز نال صلوات پڑھو سارے اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم اونچی صلوات عظیم عبادت ہے قرآن دی ابتدا ہے سارے صلوات پڑھو اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات الصلاۃ والسلام علی حسن مقصد ہے جو تیرے یہاں جا ہوئے معصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من الکفاء فی الارض کربلا یوم عاشوراء حد مک گئی بھین دی او غربت دی ڈٹھا تھیندا قتال پھرائے روئیں دیا گالے 8 پہر دے بعد آئی لاش ہوتے ہوئے روجھ گئی آن دی بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا اچھا بسم اللہ میں نو کرنا بسم اللہ بھائی بڑی قبولیت علی مجلس سے ماں حسین دی آگئی اچھا بسم اللہ میں نو کرنا ہاتھ مک گئی بھین دی او غربت دی او ڈٹھا تھیندا قتال پھرائے 8 پہر دے بعد آئی لاش ہوتے ہوئے روجھ گئی آن دی اچھا بسم اللہ بابا بسم اللہ بابا اچھا بابا اچھا بسم اللہ میں لو کراں آدم مک گئی بھین دی او غربت دی او ڈٹھا تھیندا قتال پھرائے 8 پہر دے بعد او آئی لاش ہوتے ہوئے روجھ گئی آن دی مائے کافی ٹائم دی مجلس شروع بندہ دے میں علی دی دھی دا مکانیاں تے میری آنج نہیں آئی سر جاتے ویت میرے پاس سرائی آنے روئیں دیا گالے لتھیو پرے رنگ ویچو محمل وہ پتھران تے دھی دکھیا ہاتھ چوم کے ویر او نمازی دے او بیٹھی پوچھ دیئے شام دا آدھی آئی دسا کئی شام پئی سنی دیئے جاندے دادے اوکے مو بسم اللہ بابا ہاتھ نہیں بننے بابا اچھا بسم اللہ جی سید میں نو کراں اچھا بسم اللہ میں نو کراں لتھیو پرے رنگ ویچو محمل وہ پتھران تے جائی دکھیا ہاتھ چوم کے ویر وہ نمازی دے وہ بیٹھی پوچھ دیئے شام دا ماں حسین دی تھوڑی ہنجو قبول فرماوے علی دی آلیہ دی تھوڑا کہیں دا محتاج نہ کرے وہ جائیں وہ گھر وہ ویڑے وہ بستیاں اچھا بسم اللہ بابا میں لوگ کراں بسم اللہ میں لوگ کراں ہاتھ مک گئی بھین
غربت دی وہ ڈٹھا تھینا کتال بھرائے آٹھ پار دے بعد آئی لاش ہوتے ہوئے روٹھ گئی آن دی مائے تل تھیو پرے رنگ ویچو محمل توں او پتھراں تے جائی دکھیائے ہاتھ چوم کے ویر او نمازی دے او بیٹھی پوچھ دیئے شام دا علی دی دھی تو نہیں ہنجو قبول فرماوے او جائیں او گھارو ویڑے آباد رہن جتھے مظلوم دی صاف وچ دی رہے ایک اس عبادت مکمل باعثن مکمل کرنے واسطے جناب نے ایک ڈیٹ شیر قصیدے دا چھوڑا جائے ذکر مسائم پڑھ کے ممبر عزت علیہ بہراوان دے حوالے سلوات سارے اکھاں صاف کر کے اچھی ہوا کوشش کرو با جماعت سلوات سارے پڑھو آلے محمد تھوڑا پروگرام ہوئے تو میں ایک قصیدہ پڑھا چاہوں سارے انہیں پروگرام ہوئے تو میں ایک ستر قصیدے دی تھوڑے حوالے کرداں سلوات سارے اچھی آواز نل پڑھو محمد زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے ہم کو فاطمہ زہرا کی دعا کافی ہے چاہے جتنی بھی مخالف ہوں زمانے کی ہوائیں ہمیں تو عباس کے پرچم کی ہوا کافی ہے حیدری سلوات سارے اچھی آواز نل پڑھو چاہو پچھلے بندے ڈھلی سلوات پڑھ دے پیو با جماعت سلوات پڑھو سارے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے او سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے حشر دا ڈر نہیں ملا قبر جانے علی جانے زندگی دراز ہوئے حیدری سفر جانے علی جانے قبر جانے پچھلے بولو چاہ اندھائے بغداد دے چوکچ بیٹھا دے کوئی اور دروازہ دے سو جی تو پینا تے وقت پینن دی لوڑ نہ پوے انہاں کھیندہ جو ہوئیوں لگاوان علی بادشاہ جنگ فتح کر کے آ رہے علی دے رستے تے وانج بائے جنہ علی دے بوئے تو پینے آئے واتو دیاں نسلوں پینن دی لوڑ نہیں پئی اوکھے تے بھاویں سوکھے بادشاہ دے رستے تے آ بیٹھا اکھیوں میں نہ تویکھیا پتہ لگے سا جو علی آندہ پہ اکھان کوئی نہ اتھو اندہ آئی اتھو اندہ کوئی نہ آئی بابا سائیں قدمان دی آواز سنی پتہ لگا علی نیڑے آ گئے ہاتھ بدا کیا دیا علی
علی فرمایا کمبر جی مالک ممبر سوالی سوال کی تے روٹی دے سائیں روٹی دسترخوان تھے علی فرمایا دسترخوان لے سائیں دسترخوان اٹھ دے علی فرمایا اٹھ دے سائیں اٹھ قطار تے علی فرمایا قطار دے میں نو پہچان میں علی قطار دے چھوڑ جناب کمبر نے یہ دے ہاتھ تے نا بھائی جان تیرا باس بابا سنگھ بھائی آزاد اس ستے روٹ دی مہار رکھی اکھیوں میں نا تا پتہ لگے سا جو علی سخی کتنے ویکھیا بڑی میوسی نال آدھا بیٹھے واہ یا علی میری بے کسی منگی روٹی تے ملی رسی اس لے جناب کمبر ایدے پاس بیک کے مسکرا کے کھڑا دے گھبرا لیا تین ساواں علی ہے او سخی جگ دے قطارا جیڑا دے چھڑ دے علی ہے او سخی جگ دے قطارا جیڑا دے چھڑ دے رسی لاچا اکھیاں تے نظر جانے علی جانے تجھے حیدری نظر جانے علی جانے کمینے بادشاہ دی حکومت سارے آنکھوں بے شمار ایسا کہ میری بادشاہی کوئی ہے جڑا علی علی کردہ ہوئے انہیں آنکھیں ہے نام میسا میں تمہارے کھجوران دا کردہ وپارے علی نالوں نو بڑا ہی پیارے انہیں آنکھوں نو پکڑ کے میرے دربارے چلایا ہو میسا میں تمہار پکڑی کے اس کمینے دے دربارے چایا ایسا کہ بادشاہی میری حکومت میری میں سنے میری شاہیت تو علی علی کرنا ایسا کہ میں کو لوگ کے کرنا میں تو ہونی آدھا علی حق کے ایسا کہ علی علی کرنا چھوڑ لے میں تیری زبان کٹا دے ساں ایسا کہ کملی ماں دے پترہ تیرے آنکھ لگ کے قرآن بند کر دے وہاں علی میری زندگی دنائے جتنے تک انہ رگج خون پہ چل رہے نام علی دی صدا اندیرہ سی اسا کہتے ہیں سولی چڑھا دے ساں قتل کرا دے ساں دنیا تیسری دفعہ کے سولی چڑھا دے ساں میسا میں تیمار ایدی آنکھیں چاک پا کے کھڑا دے چڑھا میسا میں سولی دے میرا سر بھی جدا کر دے چڑھا میسا میں سولی دے میرا سر بھی جدا کر دے ذکر ہے درد ہونا ہے اس ہر جانے علی جانے علی بادشاہ دی عظمت سارے اچھی صلوات پڑھو سلطان دے پترن ہری ضرورت نہیں بارل دل لے بھی چھوڑ جی خوشبو آئے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دائے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دائے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دائے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دائے نانے دی کنڈ تے بانا اے
زندگی دراز ہوئے نانے دی کنڈ تے باہنا اے کم اندے سجدے نو ودھانا اے کم 1400 سال گزر گئے واقعہ کربلا نو اللہ دی کائنات دید مار کے دس او کم نبی نہیں کر سکے جڑے حسین کیتے ان جس بندے دے ضمیر دا نام حسین او بندہ سر چاہے تے ویکھ میرے پاس میں پیادہ قرآن نبی دے ہاتھ پڑھنا ہے کم علی دا قرآن نبی دے ہاتھ پڑھنا ہے کم علی دا نیزے تے پڑھ سنانا اے کم حسین دا کوئی ایڈا غریب آئی حسین مقامہ میں نوکرہ بابا بسم اللہ میں نوکرہ کدا تا وسدی آئی دو وین کرداں وسدی آئی کہنا تو وکھری وسدی آئی نلین جوڑنا لے دلنام عباس آئی اجڑیاں کوئی وکھریاں رلیاں کوئی نکھڑ کر رلیاں جتنے زوار و گوائی دیوائے ماں مدینے بابا نجم پھرا کربلا بھین شام جڑی آدھی آئی حسین کربلا دے زوار ڈھیروں سے شام کوئی آسی ہائے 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 میں نوکر ہوں بابا ہاتھ نہیں بننے جڑی آدھی آئی حسین کربلا ڈھیروں سے شام تھوڑے میں نوکر ہوں بسم اللہ بڑی قبولیت علیم اچھا بابا میں نوکر ہوں بسم اللہ بھائی اچھا بھائی اچھا بھائی میں نوکر ہوں جڑی آدھی آئی حسین کربلا ڈیرہ سے شام تھوڑے بھراد کسن تو بعد شام غریباں بہوں اوکھی اتھائی دو وین کردہ میں پیادہ مغرب دی سائن و نماز پڑھی والنو تصویر کوہاں کے وقت شکر دے سجدے سائن میں دی بھر جائیاں نالے بھراواں تو بعد مغرب سوکھی پری علی دی اچھا بابا مغرب دی وسائن و نماز پڑھی اللہ تصویر کوہاں کے وقت شکر دے سجدے سائن میں دی بھر جائیاں نال اگلی سطر رلا کے تے بولی پہلی واری وانگ بابے دے ومعصوم یتیم سما کے مقتل دو اہدی آئی ودا سمان دو جھولی ودا کیا دی آئی میرا اللہ میرے مک گئے مان او بھیراواں دے آنکھے اللہ میں عباس دا ہائے علی دی دھی بسم اللہ اچھا بابا اچھا بسم اللہ بھائی میں نوکر ہوں
او بولی پہلی واری وانگ بابے دے او معصوم یتیم سما کے پھروں دی اللہ شاندہ ویکھیا ودا آسمان دا جھولی ودا کے دیئی میرا اللہ میرے مک گئے مان او پھروں دے ویا کھیلا میں باس دا بلدی بھائی چوں سجاد نو کانڈ تے چاک ٹبا کربلا نال بلہا کیا دیائی جڑے لب پین سنبھال باقیاں نو میں گلین دیاں ترپیاں لی دیاں دھیاں بھائی ازاد بابا سائیں بھائی تیر باز ان دی لاش تو پیاں گزر دیاں جڑے برچی جھل کے ستا ہو جائی ایک بھائی دو ایک کیا دن اے اوان لئی جڑا دائی پھپی اممہ تیرا جنازہ ادھی رات لے چیسا آدھین ہے تو وہ ترپیاں اکبر دی لاشتے آئیں بی بی آدھی اکبر وہ میرا سونا بچنا تیرے سینے تے سمنا لی بہن لئی لفدی تڑپیاں وستی سرائی لے حسین دے پتر دی لاش پھپی دے گالچ بائی پاکے رو رو کیا دائی پھپی امنا روا ہونے لحظہ پہلے وہ چم دی رہی ہے وہ میرا آن کے زخمی سینہ وہ والفضل دے پیو دی لاش دے پاسے تور گئی ہے بھائن آنکھو آئل بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا اچھا بسم اللہ میں نو کرا آدھی آئی بسم اللہ بسم اللہ بسم اللہ آدھی آئی اکبر او میرا سونا بچنا تیرے سینے تے سمن علی بہن نہیں لبدی تڑپی حسین دے پتر دی لاش پپی دے گالچ بائی پاکیا دینا روا ہونے لحظہ پہلے او چم دی رہی ہے او میرا یار کے زخمی سینہ او والفضل دے پیو دی لاش دے پاسے ٹور گئی ہے بھائن اکبر دی لاش چھوڑی ذاکر پڑھ دن جو بھین بھیرا دی لاش تو پتھر ہٹائے میں کدی نہیں پڑھیا میں اتنا پڑھنا جیڈی اجڑ گئی ہے یہ ہائی تالی دی تھی بھیرا دی لاش تے باندھی گئی تے پتھر ہٹ دے کپے گال تے پیس نگاہ بوسا دے کیا دیائی مدینے علا حسین توئے موار نبوت سوار حسین توئے پر جبریل تے سمن علا حسین توئے کپے گالی چوایا میں نو دسا مدینے علی علیہ توئے بی بی آدھی ای ہاں میں باندھی باندھی پھرا دی لاش تے بہ گئی آتی بھائی والی علی دی دی کپے گال تے بوسا دے کے رو رو کے بیٹھی آدھی جانگ مک گئی ہے وہ دوئے بھین پھرا وہ یا کریے ویر مزانے وہ کیا بچ گیا ہے کیا خرچ ہویا ہے ویچ کربال دے میں بھائی والائی بھیرا تو پوچھا ہے اے بہن گال کی تھی بھیرائی کوئی جواب دیتا یا کوئی نہ جتنے عددار بیٹھو بھائی جان کپے گالی تو آواز آئی ہے شاہ فرمایا وہ میری اماں دی جائی وہ تیرا میں تو آدھ نقصان ہے وہ میرا ایک تا بچ گئی ہے دنیا تے تیری نسل دا ختم ہے بی بی آدھی آئی مینو ماں سدنا لگائی نہیں میں جھولی چھنڈے کے ٹری ہے آدھی آئی کئی شام پئی چھڑی